جبریل امین آئے نے کہ آ کے میں نے خبر دیتی ہے سونے جڑا کام تیرے صحابہ پہ کر دے نا اس کام تے اللہ اپنے فرشتیاں وچ بیٹھ کے فخر پیا کرتا ہے. اس کام نو دیکھ کے اللہ اپنے فرشتیاں دے وچ فخر پیا کردا ہے. تے پھر اسی کیوں نہ کہیے فلک کے نظارے زمین کی بہاروں عید مناؤ حضور آ گئے ہیں. تسی بھی میرے نال مل کے پڑھ لو. میں چاہنا جڑی میری اج تو جناب روڑا والی تو میرے کریم آقا دی بارگاہ وچ آ رہی ہے. خالی آمد بخش نہ آوے تہاڈا دیا جائے فلک کے نظارے زمین کی بہاروں عید مناؤ حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں. آپ میرے دوستان گرامی قدر بخاری اور مسلم شریف کے اندر یہ حدیث پاک موجود ہے. حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میرے کریم آقا دے دیوانے مسجد نبوی شریف کے اندر بیٹھ کے سرکار دی نبوت اور رسالت کا ذکر ہو رہا ہے. انبیاء دی نبوت اور رسالت کا ذکر ہو رہا ہے. میرے کریم آقا امام الانبیاء مسجد کے اندر خرامے اپنے غلاماں دے قریب آ گئے. میرے آقا نبیاں دے سردار اپنے غلاماں دے قریب آئے. ایک سال کہتے ہیں اللہ تعالیٰ نے آدم علیہ السلام نو صفی اللہ بنایا, نوح علیہ السلام نو نجی اللہ بنایا, اور موسیٰ کلیم اللہ بنائے, عیسیٰ روح اللہ بنائے, ابراہیم علیہ السلام نو خلیل اللہ بنایا, اور حضرت اسماعیل علیہ السلام نو ذبیح اللہ بنایا. اللہ اکبر کبیرہ. میرے نبی قریب آ گئے. سرکار نے فرمایا اللہ وانا حبیب اللہ. اے میرے غلاموں ٹھیک پہ کہندے ہو جتنے بھی اے انبیاء نے رسول نے جنہاں دا تسی ذکر پہ کر دیو. اللہ نے آدم علیہ السلام نو صفی اللہ بنایا, نوح علیہ السلام نو نجی اللہ بنایا, ابراہیم علیہ السلام نو خلیل اللہ بنایا, اسماعیل علیہ السلام نو ذبیح اللہ بنایا, اور موسیٰ علیہ السلام نو کلیم اللہ بنایا, اور عیسیٰ علیہ السلام نو روح اللہ بنایا. پر سن لو میں اللہ دا حبیب بن کے آیا ہوں. فلک کے نظارے زمین کی بہاروں سبھی عید مناؤ. اتنی کنوسی چنگی نہیں. فلک کے نظارے زمین کی بہاروں عید مناؤ حضور آ گئے ہیں. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ. فلک کے نظارے زمین کی بہاروں عید مناؤ حضور آ گئے ہیں. قد جاءکم من اللہ نور. فلک کے نظارے زمین کی بہاروں عید مناؤ حضور آ گئے ہیں. وما ارسلناک الا رحمۃ للعالمین. فلک کے نظاروں سبھی عید مناؤ حضور آ گئے ہیں. انوکھا نرالا وہی شان آیا, سارے رسولوں کا سلطان آیا, سارے رسولوں کا سلطان آیا. پھر کیوں نہ سی کریم آقا
لڑیاں نے میں یار دی شان دے مطابق تارے دیا لڑیاں میں چھوڑ دیتیاں تاڑی توفیق پہنی ہے تو سجنا والا جمعہ لڑیاں نے میں یار دی شان دے مطابق اس جملہ دیتا تاڑی توفیق پہنی ہے تو سی تمو لانے نے پر میں یار دی شان دے مطابق نیلا آسمان لاتے اور اعلان پہ کردہ کی نہ کیتا یار نے یار واسطے رب محفل نہ سجایا نے سرکار واسطے اے ساریاں محفلاں رب نے یار واسطے سجایا نے اللہ فرمانے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ نے مننا کیتا احسان کیتا کنہاں تے مومناں تے کہ انہاں دے وچوں انہاں دے وچ کلمت تے شان والا رسول مبعوث فرمایا وجہ کی ہے وجہ بس یہ کی نہ کیتا یار یار واسطے رب محفل نہ سجایا نے سرکار واسطے یاد نہیں بنایا ہے تعریف لئی زبان دل یاد نہیں بنایا ہے تعریف لئی زبان اکھیاں بنایا سونے دے دیدار واسطے اکھیاں بنایا سونے دے دیدار واسطے دوستان گرامی قدر بات سمجھ آ رہی سمجھ نہیں آ رہی تے آ رہی تو سبحان اللہ آؤ مسلم شریف کے حدیث پاک بھی سماعت فرماؤ کہ جدوں تانوں اللہ دا فضل ملے باب رحمت دی رحمت ملے تے کی کرنیاں نے خوب خوشیاں منانیاں نے ہاں اچھا ایک کام صرف تسی کر دیو میں کر دیاں شاید 14 صدیاں پیچھے چلو صحابہ دا خوشی منان دا انداز دیکھو صحابہ دا خوشی منان دا انداز دیکھو مسلم شریف کے حدیث پاک کہ جدوں انصار مدینہ خبر ملی کہ سرکار مکہ پاک جو ہجرت کر کے مدینہ پاک مکہ پاک جو ہجرت کر کے مدینہ پاک آ رہے ہیں تو اس وقت مدینے کے لوگاں دا حال کی سی فصائد الرجال والنساء فوق البيوت ودفنق الغلمان والخادم في الطرق ينادون يا محمد یا رسول اللہ یا محمد یا رسول اللہ مرد عورتاں بچے بوڑھے جوان چھتاں تے بیٹھ کے نہ تے رب دے مائدہ کرتے پہلے انتظار رب دے مائدہ انتظار پہ کرتے ہیں کہ کدوں رب دا مائی آندا ہے کدوں امام الانبیاء آندے نے حضور سن اپنا دیدار کرا اس روایت میں بڑی تفصیل دے نال شیخ محقق علی الاطلاق شیخ عبد الحق محدث دہلوی رحمۃ اللہ تعالی علیہ مدار النبوت کے اندر نقل کیتا ہے آپ فرماتے ہیں کہ جب انصار مدینہ کو خبر ملی نا کہ حضور آ رہے ہیں کون آ رہے ہیں اور حضور سارے حضور کے غلاموں در پیار نہ حضور کا نام ہے کہ کیا دیتا ہے سبحان اللہ انصار مدینہ کو خبر ملی کہ حضور آ رہے ہیں سبحان اللہ انہاں کی کام کرنا صبح صبح نکل جانا تے اونچیاں تھاواں تے بیٹھ کے نا تے رب دے مائی دا انتظار کرنا سبحان اللہ کہ کدوں حضور دی سواری آنی ہے اسی حضور دا استقبال کریں اسی حضور دی آمد دی خوشی کریں گل ہو رہی ہے نا کہ خوشی آج دا طریقہ نہیں بلکہ 14 صدیاں پیچھے جاؤ صحابہ دا انداز محبت دیکھو اس وقت کے مسلمان بھی بہت تھوڑے دشمن زیادہ سن تے مکہ پاک ہجرت کر کے حضور ایسے واسطے آ رہے سن کہ مکے والے جانی دشمن سن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری جشن عید میلاد النبی توجہ ہے وہ ہجرت کر کے اسی وجہ تو آ رہے سن اچھا تے انہاں اونچیاں تھاواں تے بیٹھ کے نا تے رب دے مائی دا کرنا انتظار کہ سرکار آ رہے ہیں
جب دھوپ چڑھنی نا تو سورج نے اپنی گرمی دکھانی، اس وقت انہیں اٹھ کے گھراں ٹر جانا، ادھو گھراں ٹر جانے۔ اچھا ہن ایک یہودی نا ایک مقام تے کھڑا سی تے اودی نظر پئی مکے دے پہاڑاں وچوں گرد اٹھدی پئی ہے، اس دی نظر ایک سواری تے پئی تے او قریب جڑے انصاری کھلوتے سن نا پکار کے کہنا انصار مدینہ تہانوں مبارک ہوے جدی انتظار کردے ہو آ رہے ہیں۔ سبحان اللہ، پھر تے حال چل نہیں مچ گئی، سبحان اللہ، لوگ نکل پے، نکل کے تے اونچیاں تھاواں تے کھلو گئے، بچے جڑے سن چھوٹے مکاناں دی چھتاں تے چڑھ کے تے بیٹھ گئے رب دے مائی دا انتظار۔ امام الانبیاء تے غلام نبی کریم سرور عالم نور مجسم رحمت للعالمین دی سواری مکے دے پہاڑاں چ نمودار ہوئی۔ انصار مدینہ نے ویکھیا، مکاناں دیاں چھتاں تے بہن والے بچیاں نے ویکھیا تے پکار کے کہن لگے او مدینہ پاک والو مبارک ہوے، چڑھیا نہیں چڑھیا چن 14ویں رات دا، چڑھیا نہیں چڑھیا چن 14ویں رات دا، اولاد آندا سونا دولہا برات دا۔ گلیاں وچ کھلون والے پکار اٹھے، انہاں کیا کتھے جے؟ انہاں کیا ذرا مکے دے پہاڑاں ول ویکھو، او دیکھو نور برسا تا عرب کا تاجدار آیا، ملی راحت غلاموں کو یتیموں کو قرار آیا۔ گلیاں وچ کھلون والے ویکھے نے، ہن کتھے رب دا مائی پیا دے، اللہ اکبر، سارے گھراں چوں نکلے، گلیاں محلے چوں نکلے، نکل کے رب دے مائی دا حضرت دے مقام تے استقبال پہ کردے نے۔ سرکار آ گئے نے، سرکار آ گئے نے، سرکار دی آمد دے اندر ینادون یا محمد یا رسول اللہ دے نعرے لگائے جا رہے نے۔ او جڑے مکاناں دیاں چھتاں تے بیٹھے سن نا بچے تے بچیاں، کیونکہ وہ سرکار دے تربیت یافتہ نہیں سن، اج لوگاں نے ایک دلیل بنا لی، اینی کہہ دو دلیل بنا لی کہ او بچیاں جڑیاں نابالغ سن، سرکار دی تربیت یافتہ بھی نہیں سن، کیونکہ سرکار اس وقت ہجرت فرما کے مدینہ پاک آ رہے سن۔ آج دلیل پیش کیتی جاتی ہے، نالے تے کھڑے ڈول دف بجا کے تسی آپ بڑے خوش ہوندے ہو، جس وقت ہے نا بڑے مست ہو رہے ہو کہ کول عالم بیٹھے ہو تو کہنا بند کراؤ جا، تسی کہنا مولوی صاحب نہ جاندا پیا سی ہن تساں وچ کی کر دیتا۔ لیکن توجہ، او بچیاں جڑیاں اس وقت دف بجا رہی سن، جنہاں رسول پاک دا استقبال کیتا سی، وہ حضور دیاں تربیت یافتہ نہیں سن، یہ بات ذہن وچ رکھنا۔ انہاں اس وقت اپنی جڑی خوشی دا اظہار پیش کیا، لیکن یہ نہیں اسی کہندے کہ انہاں کیوں کیتا۔ سرکار کسے دے مہمان بنن دے محتاج نہیں، سرکار کسے دی اے جناب محفل سجان دے محتاج نہیں، سرکار لجپال نے جنہاں دے صدقے اللہ نے کائنات بنائی۔ سبحان اللہ، اور تیری میری خوشی دے محتاج نہیں، لیکن انہاں بچیاں دی خوشی تو بھی قربان جائے، تربیت یافتہ نہیں سن، پر انہاں دی خوشی منان دا انداز دے دیکھو۔ میرے نبی دے غلاموں، امام الانبیاء دی سواری آئی، جدو مدینہ پاک دے بازار وچ آئی، اللہ اکبر، اونچے پہن والیاں بچیاں دف بجا کے کہندیاں نے طلع البدر علینا من ثنیۃ الوداع وجب الشکر علینا ما دعا للہ داعی۔ شاعر اسلام حفیظ جلندری رحمت اللہ تعالی علیہ، آپ نے جدو یہ منظر ویکھیا نا تے آپ نے یہ منظر کشی اپنی زبان دے اندر، سبحان اللہ، اپنی زبان دے اندر شاعر اسلام حفیظ جلندری کہنے نے وہ کیسا سما کیسی گھڑی ہے جدو بنی نجار دیاں بچیاں مکانہ دیاں چھتاں دے بیٹھ کے رسول کریم صلی اللہ علیہ وسلم دی طرف دیدار کر دو ہے کہندی نے اللہ اکبر، کہیں معصوم ننی بچیاں تھی دف بجاتی تھی، کہیں معصوم ننی بچیاں تھی دف
پاک دے بازار وچ سبحان اللہ اچھا تسی محفل سجا کے بیٹھے ہو تھکے تے نہیں بیٹھے نہیں تھکے تے نہیں بیٹھے گل یہ تھی اچھا مدینہ پاک دے اندر ہر بندے نے سرکار آ رہے ہیں اپنے اپنی اس وقت دی توفیق دے مطابق کر سکتا سبحان اللہ جتنی کسی دی توفیق نہیں سی اچھا اسے مدینہ پاک دے اندر ایک بڑی مائی انہیں کی کام کیتا انہیں سوچتی ہے میں آم اکلی تے کوئی پتر بھی نہیں جس کو کہا کوئی بازاروں کوئی چیز لے آوے تے سرکار پہ انہیں ہر کوئی خوشی پہ مناتا تے میرا دل بھی پہ کرتا ہے سرکار پہ آنے میں بھی خوشی منا سبحان اللہ سبحان اللہ اچھا وہ ہن سوچ دی اپنے آپ ہی کسی کے گھر منڈا پیدا ہو رہے کہ وہ گواہی وہ تھوڑی پوچھن جائے گا میرا پتر پیدا ہویا دسو جناب میں خوشی منانی ہے کیویں منانی جب خوشی ملتی ہے تو پھر میاں طریقے بھی اندروں ملتے ہیں او بڑھنی مائی کی کر دیئے چاڑو ماریا اور تے کوئی چیز ملی نہیں سی کھجوراں دے پتے بچھا کے نہ دروازے بیٹھ گئے سبحان اللہ تے پھر اس کہہ دیئے آن والا تے کسی امیر دے گھر آئے گا میں غریب دے گھر ہونے کے دعا ہے آن والا تے وڈی شان والا ہے کسی رئیس دے گھر آئے گا وڈیرے دے گھر آئے گا میں غریب دے گھر ہونے کا دعا ہے پھر کہہ دیئے غلط سوچے آن والا تے غریباں دا حامی ہے آن والا تے غریباں دے دکھ ونڈن والا ہے آن والا تے دشمناں دے تلے چادراں وچھان والا ہے چل جے اگر آ بھی جاتی ہوں دی مہربانی کہ نہ بھی آئے تے خوشی منان والے وچ میرا نام بھی آئے گا تے خوشی دا انداز ہے تے جدوں مصر دی منڈی وچ اللہ دا نبی یوسف علیہ السلام تے وکدے سن تے ادوں بھی ایک مائی نہ منڈی دے وچ لین چ لگی کھلوتی ہے تے اللہ اکبر سبحان اللہ مصر دے خزانے جمع نے تے کسی نے پوچھا اما تو کیوں آئی ہے آکھیا میں بھی آکھیا یوسف علیہ السلام دی کوئی بولی لگدی ہے میں بھی جا کے یوسف نو خریدا انہاں آکھیا اما کوئی ہوش کر یوسف نو خریدن آئی ہے تے لے کے کی آئی انہاں آکھیا تینوں نہیں نظر آیا سکر دی ہڈی لے کے آئی ہے انہاں آکھیا اما جا اپنی عقل دا علاج کرا کدی یوسف سوتر دی رسی تو بھی لدیا کدی یوسف بھی سوتر دی ہڈی تو ملیا گل تے انہاں دی بھی سچی ہے کہ اللہ کا نبی ایڈا بھی سستا کوئی نہیں بس سوتر دی رسی تو خریدتے پڑے انہیں آکھیا میں تو پہ بہ کے وال چٹے نہیں کیتے تے میں بھی پتہ ہے کہ یوسف سوتر دی رسی تو نہیں انہیں آکھیا کہ نہیں ملتا تے پھر تو لینے کیوں لگی ہے بڈھی رو کے کہتی ہے میں نے پتہ ہے اللہ کا نبی سوتر دی رسی تو نہیں ملتا کہ کل قیامت والے دن رب نے کیا یوسف دے خریداروں ذرا ایک پاسے اللہ یوسف دے خریداروں ذرا ایک پاسے ہو جا خریداروں میں میرا نام تے آ جائے سبحان اللہ سبحان اللہ بڑی مائی کہتی تے سرکار آ کر انہاں دی مہربانی جے کدے نہ بھی آئے تے خوشی منان والے وچ میرا نام تے آ جائے گا نا اللہ اکبر ہن سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی سواری جا رہی ہے تے ہر بندہ چارہ آگے پاتا ہے کہ سرکار میرے گھر آنا سرکار میرے گھر آنا لیکن کسی عاشق نے اپنی زبان کیا کہ سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ امام الانبیاء سید الانبیاء دی سواری کے سامنے چارے پے جا رہے ہیں لوگ طرح طرح کے چارے پے رکھتے ہیں پر امام الانبیاء نے فرمایا او میرے غلاموں میری سواری دی لگام چھوڑ دیو میری سواری دی لگام چھوڑ دیو کہ جانتی ہے کتھے جانا ہے امام الانبیاء سید الانبیاء دا ایک عاشق ایک دیوانہ اپنے گھر کے اندر مصلی بچھا کے رب دی بارگاہ دے اندر سجدہ ریز ہو کے کہندا ہے مولا تیرا محبوب پہ آندا ہے تیرا یار پہ آندا ہے پتہ نہیں ہن آن والا کدے گھر آئے گا اللہ اکبر پر حضرت ابو ایوب انصاری تیری قسمت تو قربان جاواں تیرے مقدر تو قربان جاواں نبی کریم دی سواری جلدی جلدی حضرت ابو ایوب انصاری دے دروازے تے بیٹھ گئی بیوی نے کیا ابو ایوب انصاری تینوں مبارک ہوئے سرکار آ گیا ہے
آئے سرکار آ گئے نہیں تے میرے کو تے سرکار دے بٹھان واسطے کوئی محملی سیج بھی کوئی نہیں، اللہ کوئی بیڈ کوئی نہیں، کوئی پلنگ کوئی نہیں جدوں تے سرکار نو بٹھاواں تے پھر سوچدا ہے غلط پہ سوچدا ہے آن والا تے غریباں دا نہیں ہے تے تو کتے پہ سوچدا ہے، بلکہ او سوچدے کی نے کہ عشق سرکار میں جو جا سے گزر جاتے ہیں، عشق سرکار میں جو جا سے گزر جاتے ہیں، یہ حقیقت ہے وہی لوگ سنور جاتے ہیں، اور یہ نہ سوچو کہ وہ آئیں گے تو بیٹھیں گے کہاں، ارے وہ تو خوشبو کی طرح دل میں اتر جاتے ہیں، ارے وہ تو خوشبو کی طرح دل میں اتر جاتے ہیں، ذرا تسی بھی اپنے گھر سجا کے تے دیکھو حضور نو دعوت دے کے تے دیکھو حضور کس طرح کرم کردے نے، اللہ اکبر۔ حضرت عبد الواحد بن اسماعیل رحمت اللہ تعالی علیہ آپ لکھتے ہیں کہ مصر کے اندر ایک حضور دا دیوانہ، حضور دا ایک عاشق ہر سال نبی پاک دی آمد دی خوشی کرتا ہے، اپنا گھر سجاتا ہے، سٹیج بناتا ہے، علماء نو بلا کے تے دعوت دے کے نا تے سرکار دی آمد دی خوشی کرتا ہے، تے او دے پڑوس وچ یہودی دا مکان ہے، تے او یہودی دا مکان تے یہودی آیا گھر تے دیکھیا کہ پڑوسیاں دے گھر دنیا کٹھی ہے، تے یہودن کہن لگی گل سن اے جڑا ساڈا مسلمان پڑوسی ہے نا اے جدوں بھی اے سال دا مہینہ آندا ہے اے دے اندر اے بڑا جناب اے لوکاں نوں بلاندا ہے، علماء نوں بلاندا ہے، سٹیج بناندا ہے، اتنا لنگر پکاندا ہے، اے وجہ کی ہے؟ انہیں آکھیا پہلے تینوں دس تینوں مسئلہ کی، انہیں آکھیا مجھے مسئلہ کوئی نہیں، بس مینوں انہاں دا طریقہ بڑا اچھا لگا، مینوں انہاں دا اے طریقہ بڑا اچھا لگا، اللہ اکبر۔ اس آکھیا پھر سن لے اس دن انہاں دے نبی پاک دنیا تے تشریف لے آئے تے اے اس دن سرکار دی آمد دی کردا ہے خوشی، حضور دا میلاد مناندا ہے، اللہ اکبر۔ ہن دل دے اندر بڑی خوش ہوئی، بس چلو یہ تے پتہ لگا بھائی اس دے کیوں اتنی خوشی کر رہے، اللہ اکبر کبیرہ۔ نبی کریم دے غلاموں رات پئی نہ تے جو گن سو گئی تے قسمت جاگ، سبحان اللہ۔ امام الانبیاء سید الانبیاء دے غلاموں خواب دے اندر ویکھدی کیے کہ ایک سٹیج بنیا ہے، سٹیج تے تکیہ لگا ہے، ایک بڑا پارا چہرے والے بزرگ تکیے نال دیگ لگا کے بیٹھے نے، دنیا آ رہی ہے، اللہ اکبر۔ وہ یہودن پوچھ دیے اے دنیا کٹھی کیوں؟ انہوں نے آکھا سرکار دا میلاد ہے، حضور دی آمد دی خوشی منائی جا رہی ہے، او دے کولوں پوچھ دیے ذرا اے تے دسنا اے جڑا سٹیج تے بیٹھا تکیے نال دیگ لگا کے بیٹھے نے اے کون نے؟ انہیں آکھا تینوں نہیں پتا اے نبیاں دے امام فتوحات دے چہرے والے، ولیل دی زلفاں والے، علم مشرا دے سینے والے، آمین دے عبداللہ والے، اللہ دے محبوب نے، نبیاں دے سلطان نے۔ انہیں آکھیا تہاڈا نبی اتنا سونا ہے، اتنا حسین و جمیل ہے کہ اگر میں تہاڈے نبی نال گل کرنا چاہتے میرے نال گل کرن گے، تہاڈے نبی نال میں گل کرنا چاہتے گل کرن گے؟ آکھیا کیوں نہیں؟ جے دشمن آئے تے چادراں بچھا دیندے نے، پتھر مارن والے نوں دعاواں دیندے نے، تو اتنے پیار نال پوچھ چاہ کی گل کرنا چاہنی ہے؟ آکھیا ایک تے میں اس گل تو بڑی حیران ہاں تہاڈے نبی اینے سونے۔ اچھا علماء تشریف فرما نے امام محمد رحمت اللہ تعالی علیہ آپ بہت بڑے امام ہیں۔ اچھا آپ ایک مرتبہ بصرے بازار وچوں لنگے، بصرے بازار وچوں لنگے، اوتے یہودی بھی کھڑے سن تے مسلمان بھی کھڑوتے سن، تے بزرگ علماء دی شان دیکھو، وہ جدوں بھی زمین تے ٹردے نے نا تے نظراں چکا کے ٹردے، اکڑ اکڑ کے نہیں ٹردے۔ اچھا امام محمد رحمت اللہ تعالی علیہ بصرے بازار چوں لنگے، ہن جیڑا جیڑا ویندا گیا نا اپنے تے ویکھنا سی تے انہاں تے خوشی کرنی سی، اپنے دے سن
جدو بیگانیاں نے ویکھیا نا یہودیاں نے ویکھیا جڑا جڑا ویندا گیا نا وہ سرکار دا کلمہ پڑھدا سبحان اللہ جڑا جڑا ویندا گیا میرے نبی دا کلمہ پڑھدا گیا امام محمد رحمۃ اللہ تعالی علیہ چپ چاپ بسرے بازار تو لنگے نے مسلماناں نے پوچھیا او نو مسلم بھائیوں سے تہاڈا کلمہ پڑھن دی خوشی بڑی ہوئی ہے پر اے تے دسو ساڈے نبی امام نے کوئی اسلام دی صداقت دے بات کوئی نہیں کیتا کوئی تقریر نہیں کیتی کوئی تبلیغ نہیں کیتی تساں کلمہ پڑھ کے مسلمان ہو گئے ہو تہاڈے مسلمان ہون دی وجہ کی ہے انہاں کہا اور کوئی گل نہیں اساں سوچیا او جے مسلماناں دے نبی محمد دا ایک ادنا جہا غلام او اتنا سونا ہے تے نبیاں دا امام کتنا سونا ہوئے گا سبحان اللہ تے نبی دا غلام اتنا سونا ہے امام محمد اتنے سونے نے جڑا اللہ دا محبوب ہے او دے اسنو جماعت دا کیا ہے اللہ اکبر کبیرہ انہیں آکھا تہاڈا نبی کتنا سونے آکھا آپ پہ ہی دیکھ لینا کتنا سونے ہیں اللہ اکبر کہہ دیئے میں تہاڈے نبی نال گل کرنا چاہنی ہاں اللہ اکبر فرمایا گل کر حضور جلدی جلدی تے سرکار دے قریب جا کے کہہ دیئے اے جگ نالو سونیا تے من مونیا میں تہاڈے نال گل کرنا چاہتا سبحان اللہ تو سرکار نے فرمایا لبیک اے اللہ دی بندیے تو مینوں کی کہنا چاہتا جو گنا اس کے کہتی ہے سونیا اتنی میٹھیاں میٹھیاں گلاں پہ کر دیو پر اجے میں تہاڈا کلمہ تے پڑھیا ہی نہیں سبحان اللہ اجے تے میں تہاڈا کلمہ نہیں پڑھیا اجے تے میں تہاڈی امت نہیں ہوئی اللہ اکبر میرے نبی نے فرمایا میری نگاہ نبوت پہ دیکھ لیے ہن کلمہ پڑھے بغیر جا بھی نہیں سکتی لگ گئی چوٹ محبت والی تے عشق نشے وچ آیا رہی تن من دی اوے خبر نہ کائی تے ایسا عشق نے تیرے چلایا اللہ اکبر سرکار دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئی الکدیے بدوہا دے مکھڑے والیا پلین دی زلفاں والیا سونیا ہن میں تہاڈا کلمہ پڑھ لے ہن میں تہاڈی امتن بن گئی ہاں سونیا ہن میرا بھی دل پیا کردا ہے میں اپنا سارا سامان ویچ کے آپ دا میلاد مناواں گی سبحان اللہ سارا سامان ویچ کے آپ دا میلاد مناواں گی اچھا میلاد مناواں خواب ہوئی ختم زبان تے کلمہ جاری سبحان اللہ اٹھی تے اپنا سامان کڈ کے تے سین وچ رکھنا شروع کر دیتا سبحان اللہ سین وچ سامان رکھ دی پئی ہے اللہ اکبر کبیرہ تے او دا خاوند اٹھیا نا تے اونے بھی اپنا چک کے تے رکھنا شروع کر دیتا سبحان اللہ او ہن جڑی عورت ہے جڑی راتی نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو چکی ہے اچھا خواب دے اندر مسلمان او سامان پہ رکھ دیے تے جدو وہ یہودی اٹھ کے تے سامان رکھن لگا تے او دے حضرت بھائی نگاہ نال لے کے کہندی او سامان کیوں پیا کرنا ہے انہیں آکھیا پاک پر یہ شروع تو کیتا ہے کچھ نہیں میرے کولو پئی سبحان اللہ سبحان اللہ او شروع تو کیتا ہے کچھ نہیں میرے کولو پئی ہے انہیں آکھیا چپ کر میں تے راتی کملی والے دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئی ہاں تو یہودی میں مسلمان اللہ اکبر انہیں منہ تے ہاتھ رکھ کے کیا خاموش ہو جا جڑا تین کلمہ پڑھا گیا سی راتی میں بھی سینے لا گیا چل تمہیں سرکار دا میلاد سبحان اللہ اللہ اکبر سامان ویچیا حضور دا میلاد سجایا دروازے وچ بیٹھ کے میاں بیوی دونوں سرکار نوں دعوت دے رہے نے کہ تہاڈا ذوق سلامت ہوے تے مل کے میرے نال پڑھنا ہے میاں بیوی دروازے بیٹھ کے کہندے نے اج آمد ہے اس سونے دی جڑا دو جگ نالوں سونا ہے اج آمد ہے اس سونے دی جڑا دو جگ نالوں سونا ہے او جدے
تے گھر جا کے بیوی نے پوچھیا گھر دے اندر کوئی کھان پینے والی چیز کوئی نہیں موجود؟ انہیں آخیا خیر ہو گیا. آخیا جو میں رسول اللہ دا پیٹ ویکھن دی کوشش کی تھی پر پیٹ نظر نہیں آیا, پتھر نظر آئے نے. اللہ اکبر کبیرہ. انہیں آخیا اے تھوڑے جے جو پہنے اے بکری دا بچہ ہی تسی ذبح کر لو. اللہ اکبر. شیخ محقق شاہ عبد الحمد سیدی رحمۃ اللہ تعالی علیہ کو نے دیوانے نے حضرت جابر رضی اللہ عنہ نے سرکار کی دعوت کی. سبحان اللہ. مختصر ہے کہ سرکار دی دعوت کی تھی تے جا کے کہنے نے یا رسول اللہ یا حبیب اللہ کملی والے آقا میری دعوت قبول کرو. حضور بڑے لجپال سن, کسی کی دعوت راتی نہیں سن کر سکتے. سرکار نے فرمایا قبول ہے. تے حضور جو کہنے نے یا رسول اللہ یا حبیب اللہ آپ بھی تشریف لینا تے 2-4 غلام بھی نال ہو. سبحان اللہ. نال 2-4 غلام بھی لے کے آنا. اللہ اکبر. سرکار نے فرمایا بلال جی لجپال فرمایا چڑھنا ٹبے تے اعلان کر دے آج پورے لشکر دا کھانا حضرت جابر دے. سبحان اللہ. حضور کے سیاحت سے اے نہیں آ کے یا رسول اللہ یا حبیب اللہ میں تے کہ آپ تشریف لینا نال 2-4 سنگی اور لینا تسا پورے مجمع چ اعلان کرا دیتا کھانا توڑا ہے مہربانی کرو بےزتی کرانی ہے. نا حضور دے غلام دا کیتا کیے تیرے منہ گل جڑی نکلے او تیرے تو جو اشارہ کرے اوہ تقدیر. خوشی دے نال چل پے گھر دے اندر گئے بیوی نو جا کے کیا میں سرکار نو دعوت دے آیا پر اگلی گل سن لجپال آقا نے تے پورے لشکر چ اعلان کرا دیتا ہے کہ سارے لشکر دا کھانا جابر دے گھر ہے. بیوی نے ہنس کے کیا پھر فکر کیوں کر دیو جنہاں نو دعوت دتی ہے اساں انہاں دا انتظام اساں کرنا ہے تے جنہاں نو دعوت کملی والے دتی ہے کملی والا جانے تے غلام جانے. سبحان اللہ. کملی والا جانے تے غلام جانا. اللہ اکبر. کیا پھر کسی بکری دا گوشت بنا لو میں آٹا بنا لینی تے تسی سرکار کو لے آؤ. مختصر ایک بکری ذبح کی تھی. جابر کا بیٹا دیکھ لیا چھوٹا انہیں اپنے دوسرے بھائی کو دسیا کہ ابو نے بکری ذبح کی تھی. انہیں آخیا این چھت تے لے جا کے انہیں چھری چلائی خون نکلیا تڑپیا تے او بڑا بیٹا جڑا او دوڑیا تے چھت تو چھلانگ لگا لی تھی. دونوں بچے فوت ہو گئے. بیوی نے دونوں بچوں کو مختصر کے اٹھا کے چادر پا دی. اللہ اکبر. حضرت جابر کا سرکار کی بارگاہ لے یا رسول اللہ مہربانی فرماؤ تشریف لاؤ. سرکار نے فرمایا اچھا جابر چلتے ہیں تے لیکن یاد رکھنا میرے آن تو پہلے نہ آٹے چھت پانا ہے تے نہ سالن تو سالن. اللہ اکبر. نبی کریم دے غلاموں امام الانبیاء سید الانبیاء حضرت جابر دے گھر والا رہنے تے کلمے دی گونج پئی ہوئی لا
گھر تشریف لے آئے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے جابر سارے ساتھیوں کو کہہ دے 10-10 یہ ٹولیاں بیٹھ سارے 10-10 یہ ٹولیاں بیٹھ کہ حضور نے فرمایا جابر پھر اپنی بیوی کہنا آٹے کو ڈھکنا ہٹا سرکار نے اپنا لابدہ مبارک آٹے کے اندر سٹیا اس تو بعد سالن کے اندر سٹیا فرمایا لے ہوں جاتی پان کی لوڑ کوئی نہیں پا کی دیتی ہے پکا کی دیتی ہے اچھا یہی لعاب کھاڑے کنویں دے اندر جائے تے مٹھا ہو جائے یہی لعاب حضرت سیدنا صدیق اکبر دی صداقت شہنشاہ دی ایڑی تے لگے تے درد جانا رہتا سبحان اللہ اے لعاب اس یہودی دی آنکھ وچ لگے تے اوری آنکھ وچ نور آ جاندا ہے اے لعاب حضرت قتادہ دی نکلی آنکھ وچ لگے تے آنکھ وچ نور آ جاندا سبحان اللہ اللہ اکبر سرکار نے فرمایا جابر ہن کھانا کھلا حضور کھانا کھلا رہے ہیں جابر کھانا پیش کر رہے ہیں تو سارے صحابہ کھانا کھان لگے تو سرکار نے فرمایا میرے غلاموں اڈیاں چوس کے رکھی ہیں چھٹیاں نہیں اللہ اکبر صحابہ کھانا کھا چکے تو سرکار نے فرمایا اے جابر ہن میری باری ہن میری باری سرکار نے فرمایا جابر نے کہا یا رسول اللہ سارے انتظام تو تواڈے واسطے کیتے نے تو یا رسول اللہ تسی تے ساڈے پرانے ہو فرمایا پر جابر میری ایک عادت بن گئی ہے جنی دیر تک حسن حسین نال ہون میں کھانا نہیں کھانا آج حسن حسین موجود نہیں جا تو اپنے بچیاں کو لیا میں جھولی بٹھا کے کھانا کھلا سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر نبی کریم نے غلامو حضرت جابر دی خوشی دی انتہا نہ رہی آج کسی دے گھر شیخ الحدیث آ جائے کہہ دے میں تیرے بیٹیاں کو اپنے کول بٹھاواں گا ساڈی خوشی دی انتہا نہیں رہندی کسی دے گھر پیر آ جائے مرید دی خوشی دی انتہا نہیں رہندی پرواہ جابر تیری خوشی تو قربان جاواں کہ تو نبی کریم سرور عالم نور مجسم دی بارگاہ دے اندر تیرے بیٹے جان گے حضرت جابر دوڑ کے آئے آ کے بیوی نے پوچھا بچے کدے گئے نے بچے کدے نے حضرت جابر نوں کوئی خبر نہیں بچے فوت ہو گئے نے حضرت جابر دی بیوی دی تمنا اے سی کہ جدوں نج پالا کا کے کھانا کھا کے ٹر جان گے پیچھے اپنے خامد ان کو دیا گی کیونکہ نبی پاک دی آمد دی خوشی خراب نہیں کرنی اللہ اکبر حضرت جابر نوں کیا بچے کدے کھیلن گئے نے جاؤ تسی سرکار نوں کو کھانا کھا لو اللہ اکبر نبی کریم سرور عالم نور مجسم دی بارگاہ حضرت جبریل علیہ السلام آئے آ کے فرمایا سونیا جتنی دیر تک جابر کے بچے نہ آ جان تو کھانا نہیں کھانا اللہ اکبر کبیرہ نبی کریم سرور عالم نور مجسم دے غلامو حضرت جابر نے بیوی نے پوچھا سرکار کی بارگاہ چاہے مختصر عرض کی یا رسول اللہ تسی کھانا کھا لو بچے کدھر دور چلے گئے ہیں سرکار نے فرمایا جابر میں جو آکھیا ہے جب تک تیرے بچے آن گے نہیں اونی دیر تک کھانا نہیں اللہ حضرت جابر بیوی دی بارگاہ فرمایا دس سرکار کھانا نہیں پہ کھاندے آکھیا خبردار اجروی نہ میں اج نبی پاک دی آمد دی خوشی خراب نہیں کرنی سبحان اللہ میں نبی پاک پرونے میں حضور دی آمد دی خوشی خراب نہیں کرنی وہ دونوں بچے تواڈے جان تو بعد فوت ہو گئے انہاں دی لاشاں اندر پئیاں نے اللہ اکبر میرے نبی دے غلاموں صحابہ دی خوشی مناؤਣ دا انداز دیکھو بارے پتراں دی لاشاں بھی پئیاں ہون نبی پاک دی آمد دی خوشی کرنی ہوئے فرمایا پتراں دا شوق بعد وچ کرو نبی دی آمد دی خوشی پہلے کرنی حضرت جابر روندے روندے سرکار کی بارگاہ چل کی یا رسول اللہ تسی کھانا کھا لو بچے بہت دور چل گئے ہیں سرکار نے فرمایا جابر میں جو آکھے عرض کی یا رسول اللہ او میں بچے فوت ہو گئے ہیں انہاں دی اللہ شان اندر پئی ہیں سرکار نے فرمایا کہ امتی ہوندا حق ادا کیتا تے میں نبی ہوندا حق ادا کرا سبحان اللہ سبحان اللہ سرکار قریب آئے لاشوں تو پردہ ہٹا کے فرمایا کون بیزن اللہ اللہ دے حکم کے نال کھڑے ہو جاؤ بچے اٹھ کے کھڑے ہو گئے سرکار نے اپنے نال بٹھا کے کھانا کھلایا بچے رو کر کہتے ہیں یا رسول اللہ ساڈے ابو نے تواڈے پیارے چوں بکری ذبح کر دتی سی یا رسول اللہ سا مردہ نوں نویں زندگی دینے والا اس بکری نوں زندہ کر دو سرکار نے ہڈیاں تے ہاتھ پھیر کے فرمایا قوم بیزن اللہ بات کیوں سمجھانا چاہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں نے اپنے بچیاں دی لاشاں تک پیش کر دتیاں نبی پاک دی آمد دی خوشی منائی آج خوشی دوست آبان مل کے بیٹھے ہو بڑی خوشی ہوئی ہے حضرت علامہ مولانا زبیر صاحب آپ میاں چنو کو تشریف لے رہے ہیں علامہ حضرت
خطیب پاکستان حضرت علامہ مولانا یعقوب فیصل آبادی انہاں دے خطیب شاگرد نے ماشاءاللہ وہ دنیا دے اندر بیان کرتے ہیں بڑی پیاری انداز دے نال بہت ہی سریلی آواز ہے انہاں دے ایک اور بھی شاگرد نے حافظ طیب صاحب ماشاءاللہ کاڑوی وہ بھی بہت پیارا بیان کرتے ہیں اللہ انہاں دے علم عمل دے اندر برکتاں عطا فرمائے اللہ میری تہاڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے وما علیہ من البلاغ